وَاذْكُرُوا نعمت اللہ علیکم. وَاذْكُرُوا جمع دا صیغہ. توجہ کرو، عربی گرامر دے مطابق جمع کم از کم ترائے اتے بولی ویندی ہے، ترائے یا ترائے تو زیادہ. تے اللہ رب العالمین جمع دا صیغہ ارشاد فرما کے رب پیا دے وَاذْكُرُوا نعمت اللہ. ان دا ترجمہ ہے اللہ فرمائیں دے اللہ دی نعمت دا ذکر کرو. مولا کیویں کروں؟ رب دے وَاذْكُرُوا جمع دا صیغہ اللہ فرمائیں دے جمع تھی دے، کٹھے تھی دے، مجمع بنا دے. رب دے کٹھ کر کے جڑی نعمت میں توانو دتی ہے اللہ فرمائیں دے مجمع بنا دے. میری ہوں نعمت دا ذکر نہ کرو. اللہ فرمائیں دے میری نعمت دا ذکر کرو. بندیاں آکھیا مولا تیریا نعمتاں تا ڈھیرن، کیڑی نعمت واسطے جمع کریں نے، کیڑی نعمت ذکر واسطے کٹھے تھیوں. اللہ فرمائیں دے او میں دساواں رب دے اذ کنتم اعداء فالف بین قلوبکم. اللہ فرمائیں دے جدن تواڈی ایک بے نال عداوت ہائی، کدورت ہائی، مخالفت ہائی، ایک بے دے دشمن آوے، ایک بے دا سر ودے لہیں دے آوے. رب دے اللہ بین قلوبکم میں رب کرم فرمایا میرا محمد آیا. حضور قبلہ اللہ فبین قلوبکم اللہ فرمائیں دے میرا محبوب آیا، تواڈیاں عداوتاں مکامن آیا، تواڈیاں مخالفتاں مکامن آیا، تواڈیاں دشمنیاں ختم فرمامن آیا، تواڈے دلاں دے وچ محبت دا چراغ جلامن آیا. رب دے لوگو ایک بے کو قتل پہ کریں دے آوے، یا میں ایہا بڑی نعمت عطا کی تھی یا قتل کریں دے آوے. میرا محبوب آیا ایک بے دے پیران تلے سر ودے. بولو لے آکھو سبحان اللہ. اللہ فرمائے دے میں تو کو ایڈی بڑی نعمت عطا فرمائیے جن دے آمن نال انقلاب آیا، تبدیلی آئی، کائنات تا نقشہ بدل گیا. تواڈی عداوت تبدیل تھئی محبت نال، تواڈی کدورت مک گئی الفت نال. رب دے اے لوگو میرا جدن محبوب آیا میں بڑی نعمت دیتی. اصبحتم بنعمت ہی اخوانا. اللہ فرمائیں دے بھائی بھائی بن گئی ہوئے. رب دے میری این نعمت ذکر واسطے کٹھے تھی وہ جن دے آمن نال تبدیلی آ. اللہ فرمائیں دے کوئی آیا حبش دے وچوں، کوئی آیا روم دے وچوں، آکھو کوئی آیا ایران دے وچوں، کوئی آیا یمن دے وچوں، کوئی آیا عرب دے وچوں. قرآن دے جڑا جو آیا میرے نبی سائیں ہکی لڑی ایک پرو کھڑایا، کالے گورے دا فرق مٹایا، کمبے قبیلے برادری دا فرق مکایا. آکو ایک صفحہ محمد یکیاں کو کھڑایا. ہکی صفحے وچ سید المرسلین کھڑایا. نہ کالا نہ گورا نہ کمبا نہ برادری، جڑا جو آیا جڑا جو آیا آکھو آمان اللہ تکیں دا بیندے جندڑی میرے محمد تو گھلے دا بیندے. خدا دی قسم جڑا جڑا قدم رکھیں دا ویندے میرا نبی نظر جو فرماوے آکھو محمد رنگ چڑھاوے. اے نبی سیدہ رنگ جو چھڑا ابو بکر آیا، نظر جو کی تھی صدیق اکبر بن کے پیا ویندے. عمر آیا فاروق اعظم بنایا، عثمان آیا ذوالنورین بنایا، علی آیا حیدر کرار بنایا. مل کے آکھو کالے رنگ دا حبشی جو آیا میرے محمد بانگا بلال بنایا. یہ عقیدہ رکھو نبی یکے سونے. آکھو جا نبی سارے، نبی سارے
پر ساڈا ڈاڈھا سونا اوویں تا یکے سونے پر مدینے والا ڈاڈھا سونا یکیاں نبیاں دے عاشق فقط انسان بنین پڑھ کے دیکھو فقط انسان بنین سادہ نبی ایسا انوکھا حسین ہے قرآن دے جگی عاشق ہے خود ربی محمد دا عاشق قبلہ پیر صاحب بندیاں نکھے بندے حیران تھی گن آنکھوں درندیاں جو نکھے میرے نبی تو قربان تھی گن خدا دی قسمیں جڑا جڑا تکیں دا گے اچھا بولو دلڑی گھلیں دا گے جڑا جڑا سید المرسلین دربار لایا آنکھوں میرے نبی دے آمن نال ایسا نقشہ تبدیل تھیا جو اصبحتم بنعمت ہی اخوانا اچھا آنکھوں سبحان اچھا سنو مولا کیڑی نعمت واسطے کٹھا کرے نے قرآن دی ایت میں پیا پڑھتا اللہ دا حکم ہی میں اللہ فرمائے دے ایڈی بڑی نعمت جو دیتی ہیں کٹھے نہیں رہتی ہیں رب دے جمع تھی وہ کٹھے تھی وہ میں جو ایڈا انعام ہی فرمائے احسان ہی فرمائے لوگ محبوب کو ہاتھ نہیں لاما دیں دے رب دے شکر نہیں بے کریں دے محبوب میڈائے دیتا تو آکو اچھا کو سبحان اللہ اچھا مولا کیڑی نعمت اگو سنو اللہ فرمائے دے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ علماء تو کراؤ ترجمہ کنتم کانا کانا کانو کانت کانت کننا کنت کنتما کنتم حضور ساری سریکی زبان چیندہ مانا تھی دے اللہ فرمائے دے اتے ہاوے تساں اردو چیندہ مانا ہے اور تھے تم مولا ساں کتھاں سے اللہ فرمائے دے علا شفا حفرات من النار اللہ فرمائے دے بھا دے ٹوئے دے کنڈے دے گے کھڑے آوے حضرت صاحب علا مانے پر شفا مانے کنارہ حفرہ مانے ٹویا نار مانے بھا ایک قرآن اللہ فرمائے دے میری اون نعمت ذکر واسطے کٹھے تھی وہ جن دے آمن کنوں پہلے جہنم دی آگ دے کنڈے دے گے کھڑے آوے رب دے پلک جھپکن دی دیر آئی ڈھائے پوندے جے گرویں دے تو اکو کون کڑھیں دا ہمیشہ عذابت رب دے لوگو شکر کرو انقذکم منہا اے انقذا جن کے زودہ کیا مانا ایدہ مانا بچامنا اللہ فرمائے دے شکر کرو میں کرم فرمایا تو اکو بچامنا لا میرا محمد اچھا چاکو سبحان اللہ اللہ فرمائے دے بچامنا لا آیا جہنم دے کنڈے دو پچھا ہٹامنا لا آیا قرآن دے جہنم دا بوہا کھڑکیں دے کھڑے آوے اللہ فرمائے دے جہنم دے دروازے تو ہٹا مانا لا آیا اکھو جنت دے بوہے دے محمد کھڑا مانا لا آیا انقذکم منہا رب دے میرے محبوب تو اکو بچایا آیا تو اکو جہنم تو بچایا تو ادا تعلق میں رب نال بنایا اچھا کھو سب اللہ فرمائے دے ایہا جڑی نعمت کو اکو دیتی ہیں میں ہی دے ذکر واسطے کٹھے تھی رب دے جمع تھی وہ میرے محبوب دا خدا دی قسم نعمتاں ڈھیر دیتے نے پوچھو قبلہ پیر صاحب تو سر تلا پیران تک نعمتاں ڈھیرن پر کہیں نعمت دے کے احسان نیویس جتلا اے نیویس آٹھا جو تو آپ کو آنکھ دیتی ہیں میرا احسان ہے مولا آنکھ ہے تا بڑی نعمت اللہ فرمائے دے تو آدھے واسطے بڑی نعمت ہے میری عظمت ہی تو بہو بڑی ہے رب دے دیڑی تے میرے بندے جو تھے کیا تھیا دیڑی تے تو میں تو کو احسان نہیں جیت لیندہ آنکھ دیتی ہیں ہاتھ دیتے ہیں زبان دیتی ہیں کان دیتے ہیں پیر دیتے ہیں اللہ فرمائے دے کیا تھیا دیڑی تے
دیوان والی شخصیت کو دیکھنا چاہیے. عمران خان جو کہیں کو 1000 روپیہ دے وے تے پرسو وزیر اعظم بٹھا کے اوئے پرسو تے کو 1000 روپیہ نہ دیتا لوگ آپ سن چنگا وزیر اعظم ہے کچھ خیال کر تے کو ٹھان دی 1000 دے دے وزیر اعظم وہ بڑی شخصیت کوئی بڑی نعمت دے کے احسان اللہ فرمائیں دے سارے نعمت لیتم احسان نہیں جت لویندا. قرآن دے جدن سارے نبی دی آمد تھئیے اون جلے رب کہ ہاں اج میری منت تواڈے اوتے اج او نعمت پیا دینا جن دے اوتے جگ ہی ناز کریں دے خود رب بھی ناز کریں. جدن سید المرسلین دی آمد تھئیے اللہ اعلان کیتے لقد من اللہ علی المؤمنین. توجہ کر سو ذرا لقد لام تاکید قد تحقیق واسطے آندے. اچھا ہکی کلام دی ابتدا چ دو تاکیداں کٹھاں اے بولن والا کوئی چودھری ملک نہیں تو سمجھن آکھو ٹھیک ہے کلام چاوے دے اے پروردگار دا کلام ہے دو تاکیداں کٹھاں گھن کے بل کلام کرنا آکھو حکمت تو خالی نہیں. بندہ پوچھے مولا اچھا پہلے اے بھی یاد رکھو ایک ہوندے صادق بیا ہوندے صدوق بیا سدے صدیق تے اللہ سائیں اپنے بارے قرآن اچ رب آکھے میں ہاں وے اصدق. اللہ فرمائیں دے ومن اصدق من اللہ حدیثا. اصدق اس میں تفضیل ہے. اصدق افضل اجمل اکمل اکبر. میں تو آدھے کون پوچھتا اکبر دا کیا معنی ہے؟ چھڑا بڑا نا ہاں اس میں تفضیل اللہ معنی کرو. اکبر دا معنی ہے ساریاں تو بڑا. اجمل دا معنی ہے ساریاں کو سونا. دے اصدق دا معنی ہے اللہ فرمائے دے کائنات جتی سچے ہیں یکیاں سچے ہیں تو بڑا سچا میں رب بڑا اصدق. اچھا اساں کہ مولا جدن بڑا سچا ہے تو بل قسمہ کیوں چاہنے قسم دا او چاہوے جن دی کلام وچ دنیا شک فرماوے تیری کلام شک تو ہی پاک ہے تے بل قسمہ ہی چاہنے بل تاکیدہ ہی گھینا نے. اللہ فرمائے دے عقل کرو سیانے کتھی وہ اپنی صداقت دی خاطر ایک تاکیدی جملے نہیں پیا لیندہ محمد دی عظمت کو اجاگر کرنے واسطے قسمیں چیندہ پیاں تاکیدہ لے جملے تاکہ تو آپ کو پتہ لگے جو جیندہ ذکر میں رب کریں دا پیاں ان دا مقام ہی بڑھا ہے. آکھو محمد پاک دا شان ہی بڑھا اچھا آکھو سبحان تاکید نہ آکھس لقد من اللہ علی المؤمنین. اچھا قبلہ پیر صاحبی تھا اللہ سے یہ نہیں آکھا لقد من اللہ علی الناس جو اللہ منت لائیے لوگاں ہوتے رب کے لوگاں دا ذکر کیوں. اچھا مولا وال اللہ سے یہ نہیں آکھا لقد من اللہ علی المسلمین اللہ منت لئیے مسلمانہ ہوتے. مولا ہی کیوں قرآن آدھے ٹھران آلے مسلمان ہیں جنہ کلمہ پڑھے بھامیں سڑ دن انہاں کو مسلمان تاک سکتے ہو. اللہ فرمائے دے میرے یار دی آمد جو تھئیے نہ میں منت لوگا ہوتے نہ مسلمان ہوتے بلکہ رب آکھے لقد من اللہ علی المؤمنین. اللہ فرمائے دے البتہ تحقیق اللہ منت لئیے مومنہ ہوتے. تو آپ کو میں مبارک دینا خدا دی قسم ہے مومن ہوئے داڑھی دے وچ ایمان کہنی ایمان دے وچ داڑھی ہے. نماز ایمان نہیں ایمان دے وچ نماز ہے. یہ جتنے عملیات ہیں جتنی عمل کریں دے وہ سارے ایمان دے نشانیاں. اصل ایمان مدینے والے نبی سیدی عظمت کو منن دنا. اصل ایمان نبی سیدی محبت نہ ہے. اصل ایمان ذکر نبی سن کے ٹھرن دنا ایمان ہے. جڑے ٹھر دے بیٹھے ہوئے اچھا کو سبحان